آخر دے اندر میں ایک پیغام دے رہا ہوں اپنے فیس بک اکاؤنٹ تے، ہو سکے تو اس پیغام کو پہنچاؤ جتنا ہو سکے، حکام بالا تے اسی تے ویسے اپنے طرفوں گزارش کیتی ہے۔ شام تے برما دے مسلمان مظلوم جنہاں دی مظلومی تے زمین و آسمان رویا ہے، رمضان دے وچ جنہاں نو پانی نہیں بارود میسر ہے، جنہاں دی غربت تے غیر بھی رو پے نے۔ میرے دوستو، وزیر اعظم امریکہ دے 50 لونڈے باز مرے نے حرام زادے تے انہاں دے واسطے 1 گھنٹے چ خبر دیتی ہے کہ نہیں؟ ہولے ہولے بول رہے ہو کہ میں نو بڑا افسوس ہویا جویں انہاں دا پیو مر گیا ہو۔ 1 گھنٹے دے اندر تعزیت دی خبر آئے جے 50 زانی مرے تے جے شام دے اندر لکھاں بیٹیاں مر جاواں۔ شام دی دھرتی دے اوتے جناب اعلی رمضان دے مہینے دے اندر سنیاں دے علاقے دے اندر آ کے جناب مجوسیاں دی نسل مسجد دے وچ مسلماناں دیاں بیٹیاں دی عزتاں لٹے تے مسجد دے سپیکر کھول کے انہاں دی آوازاں باہر سنائیاں جاون تے وزیر اعظم دی غیرت نہ جاگے، اس ویلے عمران خان دی شرم تے غیرت نہ جاگے، زرداری تے الطاف دی غیرت نہ جاگے، فضل الرحمان دی غیرت نہ جاگے۔ مسلمانوں کیڑے دروازے تے جائیے؟ شام دی بیٹی نے سچ آکھیا سی، پناہ گزینہ دے کیمپاں دے اندر کھلوٹی چھوٹی جی بچی نے ایک کتبہ پڑھ کے آکھیا سی، بات الفرح بقلوبنا کما باتت الانسانیت بقلوبکم۔ ساڈے دلاں وچوں خوشیاں انج مر گئیاں نے جویں تواڈے دلاں وچوں انسانیت مر گئی ہے۔ او مسلمانوں، اگر تواڈے دلاں وچ ربی انسانیت ہے تے چھوڑ دیو انہاں لبرل جماعتاں نو، آ جاؤ تحریک لبیک یا رسول اللہ دے پلیٹ فارم تے جنہیں برے صغیر دے اندر تب تو پہلی آواز بلند فرمائی ہے تے جنہیں آکھیا ہے حکومت پاکستان اپنے ملک دیاں سرحدوں دے دروازے کھولے تے 15,000 مہاجرین کو تحریک پناہ بھی دے گی، روٹی بھی دے گی، رہائش بھی دے گی۔ اساں اپنے گھر ویچ دیواں گے، اساں جناب اعلیٰ کچے گھراں تے کیمپاں وچ آنا گوارا کر لواں گے، اساں مہنگیاں گڈیاں ویچ کے جناب اعلیٰ ٹیکسیاں تے آنا گوارا کراں گے، لیکن اپنے بھائیاں نو غربت تے جناب اعلیٰ اس طرح بے یارو مددگار مردہ گوارا نہیں کراں گے۔ مینوں دسو ایمانداری دے نال اے تقاضا غیرت دینی دے مطابق ہے کہ کوئی اندے تے عمل ہونا چاہیے کہ نہیں؟ ہاتھ چک کے بولو جناب اعلیٰ عمل ہونا چاہیے۔ مصطفیٰ کریم دے غلاموں اے پیغام میرا تمام لوگاں تک تحریک دے طرفوں اے پیغام پہنچاؤ، اساں اپنی ذات واسطے سوال کرن واسطے نہیں آئے، اساں حضور دی عزت واسطے آئے تواڈے دروازے تے۔ میرے آقا نے فرمایا سی مسلمان دی مثال ایک عمارت دی مثال ہے جی دی ایک کٹ دوجی نو مضبوط کر دی ہے، یا ایک جسم دی مثال ہے ایک حصے نو تکلیف ہوئے پورا بدن بے قرار ہو جاندا ہے۔ او کما قال نبی صلی اللہ علیہ وسلم، میرے نبی دے غلاموں ہاتھ جوڑے ویکھو فقیر نے انہاں درویشاں دے دروازے تے آ کے ایک گناہگار ہی پیغام لے کے آیا ہے کہ جینا بھی حضور واسطے ہونا چاہیے تے مرنا بھی حضور واسطے۔